تفسیران دے اندر نہیں جاواں گا، نہ لمبی چوڑی تمہید بننا گا۔ میں تواڈے ذوق نو ویکھی کھلوتا لگدا تسی دو تین نعت خاں سن کے تے تھکے بیٹھے ہو۔ میرا خیال ہے میں ہن تیسرا بیان ہن کر رہا تے ایک عشاء تو بعد بھی کرنا جی، تے تسی میرے نال گھنے تھکے بیٹھے ہو۔ مرضی یار تسی ذرا بولے نہیں جدا سبحان اللہ۔ اے نعت خاں ماشاءاللہ اے احباب تے بول دے رہندے نے، تسی بھی ذرا بولو نا سبحان اللہ۔ میں نبی دا ذکر کرنا، تسی خدا دا ذکر کرو، انشاءاللہ گل بن جاوے گی۔ مڑ بولو سبحان اللہ۔ بغداد دا شہر ہے قبلہ، رب نے فرمایا سونیا تو سارے واسطے رحمت بن کے آئے ہیں۔ بغداد دا شہر ہے تے اعلان ہو رہا ہے کہ لوگو فلاں بادشاہ دے گھر وچ محفل ہو رہی ہے۔ تقریر کرنے واسطے کون آ رہا ہے؟ سیدنا غوث اعظم سرکار پیراں دے پیر تقریر کرنے واسطے آ رہے نے، تے جنہاں نو انویٹیشن ملیا، جنہاں نو صدا ملیا، او جلدی جلدی پہنچو، محفل میلاد شروع ہونا لگی۔ محفل میلاد سنن واسطے لوگ جونک جا رہے ہیں، کسی نے کپڑے کاٹن دے اپنے اس وقت دے مطابق شاہانہ لباس پہنے ہوئے نے، صاف ستھرے ہو کے حضور دی محفل میں جا رہے ہیں، اور جانا بھی حضور دی محفل میں صاف ستھرے ہو کے جی میں تسی سج دھج کے بیٹھے ہوئے ہو۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی محفل لگی ہوئی، لوگ اندر جا رہے ہیں، انہاں لوگاں دے اندر ایک بڈڑی جی مائی جن نے پرانے جے کپڑے پائے ہوئے نے، بسیدہ جے کپڑے پائے ہوئے نے، سنیا جے میلاد دی برکت کتنی ہے۔ وہ بھی اندر جان لگی تھی، جڑے باہر دربان کھلوتے سے نا انہاں روکیا، اماں تو کدھر بڑی جانی ہے؟ اماں بول کے کہنے لگی کہ پترو میں بھی حضور غوث پاک دی تقریر سننی ہے تے میلاد وچ چلی نا، اماں چل ایتھے تے بڑے ویکھنا امیر کبیر لوگ جا رہے نے، تیرا ایتھے کی کام ہے؟ یہ تواڈے ورگے واسطے نہیں محفل ہے گی، چل ایتھوں۔ تھوڑے جے اوہو جے ذہن دے ہون گے، او اماں اوتھوں ہٹی تے روندی روندی گھر وچ آ گئی۔ جس ویلے گھر وچ وڑی تے بیٹھی تے روئی جاوے، اون دی ایک بیٹی سی جیڑی قرآن پاک دی تعلیم رکھن والی سی، قرآن پڑھی ہوئی سی۔ ماں باپ تا حق بندا کہ اپنے بچیاں نو قرآن پڑھایا ہے، اپنے بچیاں نو بیٹیاں نو قرآن دی تعلیم ضرور دو، دنیاوی تعلیم دینی کہ دیو یا نہ دیو، لیکن قرآن دی تعلیم ضرور دیو، کیونکہ اے او تعلیم ہے جیڑی دنیا وچ بھی کام آنی ہے تے قبر وچ بھی تے میدان محشر وچ بھی کام آ جانی ہے۔ اس مائی نے اپنی بچی نو قرآن دی تعلیم دیوائی ہوئی سی۔ بچی نے پوچھا کہ اماں جی کیوں روئی جاندی ہوں؟ او اماں کہنے لگی کہ پتر میں تے حضور دی محفل سنن واسطے گئی ہسو تے میں نے انہاں اندر جاواں نہیں دیتا، انہاں کہ بڑے امیر لوگ آ رہے ہیں ایتھے، جناب بڑے امیر کوٹھیاں والے بلڈنگاں والے پیسے والے لوگ آ رہے ہیں تے میں اندر جاواں لگی تے میں نے انہاں جاواں نہیں دیتا۔ ہن بیٹی کہنے لگی امی گل تے سن میری، اللہ نے قرآن وچ فرمایا انی رسول اللہ علیکم جمیعا، نبی سارے واسطے آیا ہے، کیا نبی صرف امیراں واسطے دنیا تے آیا ہے؟ نبی امیراں واسطے آیا ہے، نبی تے سارے واسطے آیا ہے۔ اما تو فکر نہ کر، تو انج کر، تو بھی وضو کر، میں بھی وضو کر لینی ہاں، آپا بیٹھ جانے ہیں، میں نبی دا میلاد پڑھی جاواں گی، تو سبحان اللہ کہی جامی، اللہ آپ قبول فرما لے گا۔ دو دیوے پیسن انہوں نے کول بال کے رکھ لے، یہ میں اپنا روشنیاں کرنے ہیں، دو دیوے کول بال کے رکھ لے، گھر وچ کھنڈ سی یا گڑ سی کول لیا کے رکھ لیا، ہن وضو کر لیا تھی، عشاء دی نماز پڑھ لئی، پڑھ کے تے مصلے تے دو میں ماواں تیاں بہ گئیاں نے تے کر لیا مدینے والے منہ تے جناب کر کے نا مدینے والے منہ تے انج کر کے جناب درود و سلام سرکار دی بارگاہ وچ پڑھیا۔ ہن بچی کہن لگی امی میں حضور دا میلاد پڑھنی ہے، تو سبحان اللہ خدیجہ میرا ایمان ہے، میرا یقین ہے، ماں تے دی دوویں جناب مدینے والے منہ کیتا ہوئے گا، اے ہوئی کہندے ہون گے سونیا امیر کوئی نہیں ہے، غریب ہے سونیا، دولت کوئی نہیں ہے، پیسہ کوئی نہیں ہے، کھڑا خرچہ نہیں کر سکے ہیں، کسی نو کول بلا نہیں سکے ہیں سونیا، دوویں ماں تے دی بہ کے جناب تیرا میلاد پہ پڑھنے ہیں سونیا، ساڈے میلاد نو قبول کری تے ہوئی کہندی ہوئے گی انہاں نانو اڈیک رہندی تیری، تو کیڑے ویلے آنا سونیا، ساڈے نالوں اڈیک رہندی تیری، تو کیڑے ویلے آنا سونیا، سب زندگی دے سامک چلے، تو پھر کدوں پونا سونیا۔ سلیم بھائی بخاری سون دی بڑی تعریف ہو چکی ہے، میں جناب دوبارہ نہیں کہوں گا، بس تھانوں سلام ہے ننانو اڈیک رہندی تیری،
تو کیڑے ویلے آنا سونیا یا رسول اللہ یا حبیب اللہ اسی بھی تیرا گھر ہے جنگل دے اندر جناب بنا کے بیٹھے ہیں کول ولی کامل حضرت بابا حافظ احمد سرکار بھی تشریف فرمانے ساڈے تے نظر کرم اونا دی بھی ہے تے سونیا ساڈی محفل نو قبول کر لے اے ہوئی تمنا تے ہوئی خواہش لے کے بیٹھے ہیں کھلی رکھی اساں نینا والی باری اڈیک سانو مدنی دیے کھلی رکھی اساں نینا والی باری اڈیک سانو مدنی دیے کدو یونی میرے آقا دی سواری اڈیک سانو مدنی دیے آؤ مسلمان بھائیو اماں تیو دی بیٹی مدینے والے منہ کر کے نبی دی ذات تے جناب درود و سلام پڑھ دیا نے ہن بچی کہن لگی امی میں حضور دی تعریف کرنی آ تو سبحان اللہ کہن دی جاویں او بچی کہن لگی اللہ نے میرے نبی نو بڑا سونا بنایا ہے تسی بھی ذرا بولو نا سبحان اللہ یا اللہ جڑا اونچی سبحان اللہ کے ایسے سال مدینے دی حاضری عطا فرما دے یا اللہ جڑا ہتھاں نو بلند کر کے کہے اپنی امی تے ابو دے نال عمرہ کر کے آوے سونیا اماں کہن لگی اللہ نے میرے نبی نو بڑا سونا بنایا ہے اماں کہن لگی سبحان اللہ بچی کہندی حضور دے ہاتھ بڑے سونے اماں کہندی سبحان اللہ حضور دیاں اکھاں بڑیاں سونیاں حضور دی طور بڑی سونی حضور دیاں زلفاں بڑیاں سونیاں حضور دا سینہ بڑا سونا حضور دی بولی بڑی سونی حضور دی گفتگو بڑی سونی ساری رات نبی دا میلاد پڑھ دیا رہیاں یہ ہو جائے انہوں نے آن دی سی پڑھ دیاں رات کافی گزر گئی اماں کہن لگی پترون سو جا تہجد دے ٹائم اٹھ کے نماز بھی پڑھنی ہے اللہ اکبر جس ویلے دوئے ماں تے بیٹی سو گئے نے تہجد دا ویلا ہویا ماں تہجد گزار سی اللہ دی بارگاہ عالیہ دی اندر سر جھکانے والی سی تے جیڑے تہجد گزار ہوندے نے بھاویں ساری رات جاگ دے رہن او تہجد ٹائم سو نہیں سکدے کیونکہ اللہ فرماندا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما او جیڑے تہجد گزار ہوندے نے انہاں دیاں راتاں سجدیاں دے اندر گزردیاں نے قیام دے اندر گزردیاں نے آؤ مسلمان بھائیو او اماں تہجد دے ویلے اٹھی ہیں اٹھ کے جناب اپنے رب دی بارگاہ عالیہ دے اندر سجدہ کرن واسطے ویڑے دے اندر آئی ویکھ تے حیران ہو گئی انہیں انج لگیا جویں دروازے دے وچوں لائٹ نکل کے آسماناں والے جا رہی ہے اماں پہلے سمجھیا شاید میرے دروازے نو اگ لگی ہے لیکن قریب جا کے ویکھیا ویکھ تے حیران ہو گئی تے کی ویکھ دیے پیراں دا پیر غوث اعظم اس اماں دے دروازے نو بوسے پیا دیندا ہے او بیٹھے ہوتے بولو سبحان اللہ پیران دا پیر انج کر کے ہاتھ بن کے کھلوں گے اماں کہن لگی ہے کتھے میں غریبنی دا دروازہ تے کتھے جناب مرشد پاک میرے دروازے تے آ کے میرے دروازے نو پہ چوم دینے سرکار غوث اعظم نے فرمایا اماں پتہ نہیں کیڑی محبت نال نبی دا میلاد پڑھ دی رہی ہے اج نبی پاک تیرے دروازے دے اندر کھڑے ہو کے سرکار ساری رات تیرا میلاد ہی سن دے حضور تشریف لے آندے نے اگر کوئی محبت نل بلاوے تا تساں نے کیلے لگائے جھنڈیاں لگائیاں پھول سونے سونے مسجد نو سجایا تسی آپ سج کے آ کے بیٹھے ہو ایویں نہیں سونے دا کرم ہویا تے پھر ہی گل بنی ہے نا ایک دن میرے کریم آقا اپنی مسجد وچوں نکلے انج کر کے حضور تردے